جناب دمشق دے اندر مسجد دے منارے اتے فجر دے ویلے عیسیٰ ابن مریم نازل ہو جان گے. علامت قیامت قیامت دی علامت اللہ دی نشانیاں چو نشانی عیسیٰ ابن مریم فجر دی نماز دا ویلا ہے. مسلمانہ دی مسجدان دی اذان ہو چکی ہے. مسجد دا منارہ موجود ہے دمشق دے اندر. اس سفید منارے تے رسول اللہ نے فرمایا فجر دا ویلا ہوئے گا. دو کپڑے اندر عیسیٰ ابن مریم آن گے. ایک قمیض ہوئے گی تے بند ہوئے گا. رنگ انہاں دا پیلا پیلا زرد زرد رنگ ہوئے گا. حضرت عیسیٰ ابن مریم نے دو کپڑے پائے ہونگے. زلفاں سر مبارک تے رکھیاں ہونگیاں. تے جے عیسیٰ ابن مریم انج اپنے والا نو نیواں کرن اگے نو کرن تے قطرے پانی دے ٹپک دے ہوئے نظر آنگے. تے جے انج سر نو پیچھا کریں لگے گا جی میں سر اندر موتی چمک رہنے جی میں ہونے نہا کے عیسیٰ ابن مریم آئے. عیسیٰ ابن مریم نازل ہو کے اگے مسلمان مینار تے سیڑھی لانگے. سیڑھی ذریعے نیچے اترنگے. سیدھا مسجد دے اندر داخل ہونگے. وقت نماز دا ہوئے گا. سیدنا مہدی جڑی علامات قیامت دے وچوں تیسری بڑی پیاری علامت حسن دا بیٹا امام مہدی حسن ابن علی دی اولاد دا چشم و چراغ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے نواسے دی اولاد وچوں رسول اللہ دی لڑی دے وچوں آل رسول دے وچوں آل محمد دے وچوں ایک نام ہوئے گا جدا نام محمد ہوئے گا. لقب انہاں دا مہدی ہوئے گا. باپ دا نام عبداللہ ہوئے گا. ماں دا نام آمنہ ہوئے گا. حسن ابن علی دی اولاد چو ہوئے گا. جس حسن ابن علی نے سیدنا امیر معاویہ نال صلح فرمائی. امیر معاویہ تے حق بیعت فرمائی. خلافت چھوڑ دی حکومت چھوڑ دی. امیر معاویہ دی حکومت نو تسلیم کر لیا ہے. سیدنا امیر معاویہ دی خلافت نو تسلیم کر لیا ہے. اللہ جی حسن ابن علی نے جنہ دے بارے رسول اللہ نے فرمایا سی ان ابنی حالا سید اے میرا بیٹا حسن سید سردار ہے. اے مسلمانوں نے دو جماعتاں درمیان شروع کروائیں گا. یا اللہ جس حسن نے خلافت دا تمام خلافت دی حرس جڑی ہے ہر فطری طور تے ہر بندے چوندی ہے. لیکن واہ امام حسن جنہیں سارے لالچ نو رون کے رکھ دیتا ہے. سارے تمیاں نو ختم کر کے رکھ دیتا ہے. تقوی دا پہاڑ سیدنا امام حسن. عظمت دا پیکر سیدنا امام حسن. اخلاص دے امام سیدنا امام حسن. امام المتقین سیدنا امام حسن. امیر المومنین سیدنا امام حسن. خلیفۃ المسلمین سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد مصداق سیدنا حسن. دو مسلمانہ دی جماعتہ درمیان صلح کروا گئے. عظیم مسلح امت سیدنا امام حسن. جب امیر معاویہ صلح ہوئی ہے تو پھر اللہ دی تقدیر کی آتی ہے کہ اے حسن تسا صلح کر کے مسلمانہ دے خون دا جناب قدر و قیمت نو ودایا تے امن قائم کیتا ہے. تیری اولاد دے اندر ایک ایسا چشم و چراغ مادی پیدا کرانگا جنہوں اینج دی حکومت دیاں گا جن دی حکومت اللہ دی زمین تے کسے نو نہیں ملی. پوری اللہ دی زمین دے ہوتے حکومت ہوئے گی تے تیرے بیٹے امام مہدی دی ہوئے گی. خلافت ہوئے گی تے امام مہدی دی ہوئے گی. حکومت ہوئے گی تے امام مہدی دی ہوئے گی. عیسائیت مٹ جائے گی. یہودیت مٹ جائے گی. کفر ختم ہو جائے گا. پوری دنیا اندر توحید دا غلبہ ہوئے گا. سنت دا غلبہ ہوئے گا. سیدنا مہدی دنیا دے اندر موجود ہوں گے. بحیثیت خلیفۃ المسلمین مقام لط جدو دجال پہنچے گا عیسیٰ ابن مریم نازل ہوئے ہوں گے تے فجر دی نماز دے ویلے مسجد داخل ہوں گے تے مہدی دے کے فرمان گے تعال صلی لنا اے عیسیٰ ابن مریم آگے آئیے جماعت کروائیے. حضرت عیسیٰ ابن مریم فرمان گے نہیں جماعت تسی کرواؤ. مہدی اے شرف اے عزت اس امت دیئے. میں اج امام بن کے نہیں آیا میں تے محمد دا غلام بن کے آیا وہاں. تے حضرت عیسیٰ ابن مریم آگے بڑھن گے مقام لط پہنچ کے دجال نو قتل کرن گے. دجال دی علامت بھی پوری ہو کے رہے گی. جناب دعوت العرض دی علامت بھی پوری ہو کے رہے گی. اگ والی علامت بھی پوری ہو کے رہے گی. عیسیٰ ابن مریم دا نزول والی علامت بھی پوری ہو کے رہے گی. امام مہدی دا آنا بھی یہ علامت پوری ہو کے رہے گی. جو پوریاں ہو چکی نے وہ بھی حق نے. جو پوریاں ہو کے رہن گی وہ بھی حق نے. کیونکہ قیامت بولو قیامت حق ہے اور قیامت قریب ہے. اللہ سانو ان علامات کو یاد رکھ کے علم حاصل کر کے فتنہ تو محفوظ رہن دی توفیق عطا فرمائے. یہ بچن پڑھاؤ تے سمجھاؤ تے رسول اللہ فرمایا کہ قیامت کی جدو دجال لیانو دے متھے دے کاف فا را لکھے ہوئے گا. اللہ دی حکمت ویکھو, اللہ دی رحمت ویکھو, دی قدرت ویکھو. رسول اللہ پڑھیا ہوئے یا نہ پڑھ ہوئے
ادھے متھے دے پڑھ لے سی کافر. یہ پھر بھی کوئی شخص فتنیاں دے اندر شکار ہو جائے اور فتنیاں دا سب تو بڑے فتنے جنہ دا میں ذکر کیتا ہے انہوں تو اپنے آپ نو محفوظ رکھیے. علامات قیامت جو قائم ہو چکی آنے انہوں نے مانیے، جو نہیں قائم ہوئی انہوں تے ایمان رکھیے اور اس عقیدے ہوتے مضبوط انہوں جم جائے. یہی عقیدہ ہے جڑا بندے نو گناہ تو فاشی تو بے حیائی تو روک دے. اللہ من اور توانو توفیق عطا فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا